نحمدك يا أيها الصمد الأحد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. شهادة أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا محمد أحمد الأنبياء محمدا خير البشر شهادة الوحدة الأبدية سرمدية لاهوت في الملك والملكوت إجمالا إظهارا إنعاما وإحسانا أنور الورى سيد الخلق تعالى في الكمال نزهة سبحانيته بالوحدة حكما وأمرا وأنورا وسرورا وأزهرا بالقدر سيد العلا فخر الأنبياء بصغر مبين ودر يتيم وبهر معين
كتابا مبينا كريما يتيما ودرا أمينا وبهرا مهينا سراجا منيرا أنور الورى سيد الخلق تعالى في الكمال ثم نشهد أن سيدنا وسندنا وأنورنا وأحسننا وأجدرنا وأزهرنا تعلينا ومطلوبنا تعظيمنا ومعصومنا بحمودتنا ورزايتنا وتلاوتنا وسخاوتنا وأمارتنا ولياقتنا وهدايتنا وإدايتنا سراجا نبيا عبادة نبيا إنعاما نبيا إزهارا نبيا افتقارا نبيا واعتبارا نبيا حسنا نبيا مشرفا نبيا معطرا نبيا منزما نبيا مطهرا نبيا وأطهرا نبيا وأحسنا نبيا وأعزنا نبيا أمدا نبيا وشرفا نبيا وقمرا نبيا ثم نشهد أن سيدنا وسندنا وأنورنا وأعظمنا أولانا وأولنا وآخرنا وآيتنا وأعدائنا لا مقابل له ولا مفارق له لا منازم له ولا مجادل له لا معاون له ولا مقاسم له لا ولي من الذل لا فرق فريق له لا عزم رسم نزيم له لا أحب حبيب نجيب طبيب من التقصيب والتفريق والتعظيم له ثم نشهد أن سيدنا أمدنا محمد نشهد أن سيدنا محمدا وأحمدا حامدا محمودا وقاسما وراعدا وباعدا ونازما نشهد أن سيدنا محمدا حسننا محمد نظامنا محمد أنعامنا محمد لهياننا محمد فرقاننا محمد وبيان توقاننا محمد اللهم صل على محمد على نظامة محمد
محمد علی امامت محمد علی قراءت محمد جدار محمد انوار محمد اطوار محمد احوال محمد امنال محمد بہار محمد و بحر بسم اسم نظم جسم محمد و یتن یمن محمد و قلب جلب حلب محمد میعاد محمد میلاد محمد ملاذ محمد مجاز محمد مفاز محمد ارتقال محمد ارتحال محمد احتمال محمد اشتمال محمد اعتبار محمد ذات سیت محمد کتف جیت محمد عزب ویس محمد نزب سیت محمد جبین محمد متین محمد مکین محمد یتیم محمد وسیم محمد رسیم محمد رسم محمد وعدل فضل وصل نسل جزل محمد وغسل غسل غسل محمد وعذب سفر محمد وشفع وطر محمد وقبر خبر محمد میعاد محمد میقات محمد صل علی امارت محمد صل علی طہارت محمد صل علی تلاوت محمد صل علی شجاعت محمد صل علی قیادت محمد صل علی سیادت محمد صل علی نظامت محمد نظم محمد نظام انظام ملزوم محمد ہدایت محمد اقامت محمد تلاوت محمد قراءت محمد برہان محمد شفتان محمد لحیان محمد جلبان محمد اذعان محمد شفتان محمد کرمان محمد وعثمان محمد اللہم صل علی محمد حالین لمحمد جمالین لمحمد کمالین لمحمد عظامین لمحمد نظامین محمد وسیم رسیم جسیم محمد امین مبین معین یتیم وسیم محمد اللہم صل علی محمد صل علی علد و ولد و نظب و جسب و رسب محمد و عذب سفر محمد و حزب شبت محمد قبل خبر محمد قول محمد معول محمد ما قیل ما قال ما قال محمد ما قمل و عمل محمد با نزا محمد با وفا محمد با عدا محمد با لقا محمد با حیا محمد با عزا محمد صل علی محمد نظم محمد ورعزب سفر محمد حنین بدر محمد عشاء فجر محمد ظہر عصر محمد مد جزر محمد قبر عذر محمد کلبوت محمد لاہوت محمد آسوت محمد نازوم محمد صل علی عمارت محمد صل علی شجاعت محمد صل علی سیادت قیادت تلاوت محمد اللہم صل علی محمد وعلی آل محمد
محمد آل اہل محمد ملل مذہب محمد ومنصب محمد ومحبت محمد واجدر محمد وانذر محمد توقیرنا محمد تبشیرنا محمد تحبیبنا محمد تعظیمنا محمد تعظیمنا محمد عظیمنا محمد واکرمنا محمد واطببنا محمد واحببنا محمد والجمنا محمد واحسننا محمد واجدرنا محمد اولانا محمد وقدوة عمدة عروة قصوة نزوتنا محمد ضياءنا محمد أداعنا محمد شفاءنا محمد حياءنا محمد أماعنا محمد اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو. معزز و مکرم ذی وقار سامعین عظام، بزرگوں، نوجوان دوستو، محض مخلص اور مسلم موحد ساتھیو، السلام علیکم. بحمد اللہ و بفضل اللہ مرکزی اشاعت التوحید والسنہ دے اس عظیم الشان اجتماع دے اندر تساں احباب تشریف فرما ہو. اللہ رب العزت اساں تمام مسلماناں دا اس جماعت اور اس جماعت دے مشن نال محبت اور عقیدت رکھ دے ہویا اس مقام تے مل بیٹھنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. اللہ تبارک و تعالی و تقدس نے
امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر اگر شان اور مرتبے دے لحاظ نال رتبہ اور عظیمت دے لحاظ نال بلندی فصاحت اور بلاغت دے لحاظ نال اس دنیا کائنات دے اندر قیامت دی صبح تک واسطے سب تو بلند ترا اور معیار اگر جنوایا ہے تو صرف اللہ دی کتاب قرآن مقدس ہے۔ جس نال ربط اور تعلق رکھن والا انسان ہمیشہ دنیا اور آخرت دے اندر کامیاب ترین انسان بنتا ہے۔ یہی ربط اور تعلق اللہ دی کتاب قرآن مقدس نال امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی صحبت اور سنگت دے اندر بیٹھن والیانوں یہ مقام اور رتبہ اور شان ملیا ہے۔ کیونکہ اللہ نے بھی قرآن مقدس دے اندر اعلان فرمایا ہے کہ تاریخ اور قرآن خود شاہد ہے، گواہ ہے، کسے بھی تباہ اور برباد اور گناہ دے اندر لتھڑی ہوئی گری ہوئی قوم نو اگر زوال تو بعد نکھار اور رتبہ تے بلندی نصیب ہوئی ہے تو محض اللہ دی کتاب قرآن مقدس نال لگاؤ اور جوڑ پیدا کرن نال ہوئی ہے۔ اللہ دی کتاب قرآن مقدس نال عین اسے ضابطے اور اصول تے عمل پیرا ہو کے چلن والا انسان اللہ دے کاغذاں دے اندر صحیح معنی دے اندر متقی اور پرہیزگار انسان ہے۔ بالآخر اللہ نے ایک مقام تے فرمایا ہے کہ میرا پیغمبر اساں تساں دے غلاماں اور جتیاں چاون والیاں دا ایسا شان اور مرتبہ میں اللہ اجاگر کر رہا کہ قیامت دی صبح تک واسطے ہر چھوٹے بڑے آون والے واسطے اے سب تو پہلا اور عظیم پیغام ہے کہ میں تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاماں تے ہر شکل اور طرز و انداز دے اندر
ہمیشہ واسطے خوش اور راضی بازی رہا۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اور اس واسطے میں انہاں دے اتے ہمیشہ واسطے راضی ہاں کیونکہ انہاں نے او نقش اور او طرز تے محمد مصطفیٰ دا انداز سکھایا ہویا قرآن مقدس والا، انہاں نے اپنے اندر بے عین ہی اسی طرز اور انداز نو جمایا ہے۔ اپنی ہر ایک حرکت اور ادا دے اندر سب تو مقدم انہاں نے دو چیزاں نو ہی رکھیا ہے، اللہ دی کتاب قرآن مقدس نو یا تے محمد مصطفیٰ دے فرمان نو رکھیا ہے۔ پھر میں انہاں دے اتے ہمیشہ راضی رہن دا سپیشل اے تمغہ اور اعلان جو کر رہا ہاں، تو اس دی وجہ اے ہے کہ انہاں تو علاوہ باقی جتنے بھی دنیا کائنات دے اندر لوگ آونے ہن، ہر کسے دے ایمان دا معیار مختلف ہونا ہے، کسے دا بہت اچا ہونا ہے، کسے دا اس تو تھلے ہونا ہے، کسے دا درمیانہ ہونا ہے۔ اللہ حاضل قیاس کے کچھ ایسے بھی گھسے پیٹے ہونے ہیں کہ جنہاں دے اندر رائی دے دانے جتنا ہی ہونا ہے۔ انہاں دے ایمان دا ربط اور جذبات تعلق تا آون والے دا ہر دن دے اندر اتار چڑھاؤ ہوندا رہ ویسی، رد و بدل ہوندا رہ ویسی۔ ہاں خفیف جائے پردے بھی کدی کدی انہاں دے دلاں دوتے آ ویسے، غفلت دیاں ہلکیاں ہلکیاں چھیٹاں تے چادراں بھی انہاں دے اتے آندیاں رہ جاونیاں ہیں۔ ہاں تے جے اگر قیامت دی صبح تک واسطے میں جڑا اللہ نے اعلان قرآن مقدس دے اندر انہاں دے واسطے خوشی دا اور رضاعت دا پہلے دسا چکے ہاں، اے اس واسطے دس رہے ہاں کیونکہ باقیاں دے ایمان تا ڈاواں ڈول ہو سن، مگر ای ہو جئی ہستی دا ایمان کدے بھی کسے زندگی دے موڑ دوتے بھی کیڑی دے سر جتنا بھی اتے تلے نہیں ہو سکدا۔ اولئک کتب فی قلوبہم الایمان، میں جنہ دا طرز عمل تے انداز میں اللہ نے ویکھیا ہے اپنی کتاب قرآن مقدس نال لگاؤ والا، انہاں دے ہر ایک حرکت تے ادا دے اندر، انہاں دی خوشی اور غمی دے اندر، انہاں دے لیل و نہار دے اندر، کیلو کال دے اندر، اے تے جے اگر خوشیاں دے اندر رہے یا غماں دے پہاڑاں دے اندر پس دے رہ گئے ہل، بھاویں انہاں دیاں جبھاں کٹیاں گئیاں ہل، انہاں نو روحلی بنا کے، انہاں نو بھاویں ہاتھ پیر کپ کے، انہاں نو تپدے صحرا دے اندر کیوں نہیں رلایا گیا، بھاویں بھکھاں تے تساں اللہ نے برداشت کیتیاں ہل میرا پیغمبر، میں تاں انہاں نو اے گولڈ میڈل پہ دینا ہاں کیونکہ میں اچھی طرح چھاڑیا ہے پیا ساریاں دے ایمان دا معیار تے انہاں دا طرز تے انہاں دی رفتار اتے تلے ہو سکدی ہے، مگر قیامت آ سکدی ہے، مگر واتوی انہاں یاراں دے دلاں دے اندر فرق کدے نہ آسی جنہاں دے دلاں دوتے میں اللہ نے اپنی رحمت دی قلم نال ایمان نو نقش کر چھوڑ۔ اے معیار تے اے ضابطہ اگر جے انہاں دے اندر پیدا ہویا ہے جس دی وجہ تو انہاں نو اعلیٰ کمال ملیا ہے، بالآخر اللہ نے فرمایا ہے میں اللہ دی کتاب قرآن مقدس نال ربط اور تعلق رکھن والی اے جماعت، میرا پیغمبر
اساں اے معاملہ بھی آگاہ کر دیوائے جویں اتھے انہاں دے واسطے اساں کوئی باز پرس نہیں کرنی، دن قیامت دے بھی اگر جے ترہ بلند ہونا ہے تو صرف جماعت محمد الرسول اللہ دا ہونا ہے۔ کس طرح؟ یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ، اللہ کریم نے فرمایا اے میرا پیغمبر محمد الرسول اللہ، گھبراویں نہ پیا پیا میرا پیغمبر، دن قیامت دوڑنا اس وقت بھی میں اللہ پہلے پیا دسے ناوا 1,24,000 یا کم و بیش نبیان موجود ہونا ہے، ہر کسی نے کوئی نہ کوئی عذر پیش کر دیونا ہے، مگر اس موقع دوتے بھی جے اگر ترہ بلند ہونا ہے تو صرف تے محمد رسول اللہ دوڑنا ہے۔ میں صرف تیری پاروں نہیں پیا دا میرا پیغمبر، یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ، اے میرا پیغمبر اساں دن قیامت دے نہ پیا گھبراویں میرا پیغمبر، کیونکہ اساں تینوں سب کچھ باقیہ نالوں اللہ دن دے رہ گئے آئے۔ اساں دن قیامت دے کیڑی دے سر جتنا بھی کوئی چٹی تے کوئی جرمانہ کوئی معاوضہ تے پیغمبر دوتے کوئی نہیں رکھنا، اساں تیرے کولوں ہوں کر کے بھی تیرے کولوں سوال دا جواب نہیں لینا۔ جڑا بندہ میں اللہ دی کتاب قرآن مقدس دے منصب تے او دی زینت دوتے پہچان کے شریعت محمد رسول اللہ دیاں حداں دے اندر راندیاں آیا ہے، دن قیامت دوڑنا ہے۔ میرا پیغمبر نوح پیغمبر نے بھی پیچھا ہٹ کے کھلاونا ہے، بالآخر تے پیغمبر دے باب ابراہیم نے بھی پیچھا ہٹ کے کھلاونا ہے، تے جے اگر نہیں اس معاملے دے اندر جھکاونا تا تے محمد رسول اللہ دی جماعت نو تے پیغمبر نو بھی کوئی نہیں ہونا، نہ سا تیرے ہوتے کوئی چٹیاں رکھنیاں تے نہ تے پیغمبر دے منن والیاں دوتے کوئی ایسا جرمانہ رکھنا ہے یا، کیونکہ جڑے ویلے اپنی قبرائیں چوں اٹھی کے تے معاشر دے میدان دے اندر اے سارے وفد در وفدان دے پے اوڑے، والذین آمنوا جڑے ویلے جماعت قرآن والی آندی پئی ہونی ہے، انہاں دے اگے پیچھے انہاں دے سجے کھبے نور ہی نور جھلمل ودا کریندا ہونا ہے، تے انہاں نو رتبہ تے مقام تا ملنا ہے، کیونکہ اللہ نے دنیا دے اندر جویں جویں قرآن اللہ سبق میرے محمد رسول اللہ کو سکھیا نے، وہ تو دے اتے اللہ نے اپنی جاناں بھی کھپاونیاں پئیاں تا کھپا چھوڑیاں غیر، اللہ نے اپنا وطن تے امن تے سمن تے چمن بھی قربان کرنا پیا تا کر چھوڑے آئے نے، مگر مردیاں توڑی اللہ نے نہ قرآن دا پلو تے دامن چھوڑے آئے، نہ میرے محمد مصطفیٰ دے فرمان دا دامن چھوڑے آئے۔ اللہ فرمان دا ہے او دنیا کائنات والے آؤ ویکھ لو کیویں کیویں طرز عمل میرے محمد رسول اللہ
نے ساریاں تو پہلے تانوں اپنے وجود تے عمل پیراؤ کے چھکا کے بھی کھیندا آیا ہے۔ اوہ دھیان کرو بندیاں، اگر جنی جاتا ہونی آئی نے تائیں سے قرآن نال ہونی آگئن پیاں دن قیامت دی اگر پلوں تے دامن بھی بندے دا چھٹنا گئے توجہ رب دا قرآن بڑھنا ہے یا اوہ تے جی دنیا دے اندر اگر کہیں بھوکے نو اگر جی روزیاں ملنی آئیں توجہ رب دا قرآن بڑھنا ہے یا تے جی دنیا دے اندر کہیں نو تھی پتر دی ضرورت ہونی تا رحمت دی وجہ قرآن بڑھنا ہے یا قرآن اگر جی سینے دے اندر آونجنے قرآن دا خاصہ پیا کہ جے اگر تا ظلمتا تے انیریاں دے اندر بھی جھاتیاں تا مارے تا اٹھے بھی چودویں دے چن روشنوں کھلوں دین پائے ویکھ لائے صدیاں پرانے گاند تے غلاس تالے میرے محمد رسول اللہ دے قدمہ دے اندر آندے گئے تے 5 منٹ دے بعد ویکھ لائے میں ایو جیا قرآن دا نور انہاں دے سینیاں دے اندر بھروایا یا کہ وہ تو جڑے ویلے اٹھی میں لگے تا اس لے دنیا دے استاد تے معلم بن کے ویندے پائے ہوندے آن مگر کہ گلے ایو قرآن وی پیا تیرے میرے گھران دے اندر موجود پیا ہویا ہے مگر ویکھ لے انسان اپنے رشتہ داریاں دی فکر لگی ہوئی ہوندی ہے یا اپنے کمبے قبیلے تے خاندان دیاں فکران کھاتی ہوئی دیاں غیر اوہ دنیا دی مال اسباب تے ویکھ لے رٹھوئے تے جاگیران دے اندر کتے طرح ہلکا ہویا کھلوندا ہے مگر اے نہیں وے دھاج دے قرآن دیاں حداں پیاں کراسوں دیا ہے دے شریعت متحرہ دیاں دھجیاں پیاں اڑ دیا غیر اللہ کریم نے تا قرآن مقدس دے اندر ایو جائے بد عمل تے بد کردار لوگاں دا حوال پہلے بھی نقل فرما دیتا ہے کہ بندے ہو اگر جنی جاتا گومنی آئین تا قرآن نال ہومنی آئین پیاں او جڑی دنیا دے اندر گتھم گتھا کے تے جے اپنے آپ نو وڈ ٹک کے کھاندے کھلے ہو میرے پیغمبر دی شریعت نو اپنی کانڈ پیچھے سٹی کھلوتے ہوندے ہو جتھے ڈیڑھ دا معاملہ ونجے جتھے روزی تے روٹی دا معاملہ ونجے اتھے قرآن دا منصب بھول ویندہ ہوندہ ہے پیا تے جڑے ویلے ایو جائے بندے اللہ دے دربار دے اندر حاضریاں دے سن تے پیشگیوں ونیاں پیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے سن لو دنیا کائنات والے آؤ جیڑا قرآن دا منکر آیا قرآن دا بے ادب تے گستاخ آیا جڑے ویلے قبراں وچوں نکلنا ہے پیا اللہ نے او دیاں ٹنگاں اتاں تے سر دا تلے کر چھوڑنا ہے تے جڑے ویلے او دا سر تلے ہونا ہے تے اس خان نے اس ملک نے اس چودھری نے اپنا نک رگڑیں دے اللہ دے دربار دے اندر پیشگیاں دیونیاں گئے صحابہ کرام نے بڑے تعجب نال پوچھیا یا رسول اللہ ایک اس طریقے ہو سکتا ہے اساں تا پیرا نال چلنا سکھے ہویا انساناں نے تے انسان اپنے سر دے بار کیویں ٹرنا ہے پیا اللہ فرماندا ہے او میرے حلقہ باب والے آؤ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے او میرے یارو اس معاملے دے اندر تساں تعجب نہ کرو جیڑا مادر رحم وچوں باہر لیا کے قدم بھروا سکدا ہے او گول خود والے سر دوتے بھی ترا سکدا ہے جڑے ویلے اللہ دے دربار دے اندر پیشگیاں ہونیاں پیا تے جڑے ویلے اللہ دے دربار دے اندر جو ہی آیا ہے تو اللہ کریم نے فرما دیونا ہے کہ او میرے نوریاں دی جماعت سارے انو ایک پاسے لین دے اندر کھڑا کر دیتا جائے اے او ملہ ان پائے اے او صوفی تے صافی ان پائے اے او نامور بڑے ہوئے حقیقت دے اندر اجہل ترین انسان ان پائے کہ جڑے جڑے ویلے قرآن دے اندر پٹھے سیدھے حل مرین دے آن تا اس لئینانو کوئی ذرہ برابر بھی حیان آئی آندہ آندہ ان کے کیتا جاوے گنان دے نال ثم صبو فوق رأسہ من عذاب
ہن جہنم دا 70 گز دا لمبا زنجیر پھڑکدا ہویا لے آیا جاوے جڑے ویلے اس دے اندر اس خان تے سید تے چودھری نو خدو مدو کر دیتا جاونا ہے تو اس لئے اللہ نے آرڈر دیونا ہے ہن بغیر ٹکٹاں دے مارو تھڈا تے سو چودھری اوراں تے خان اوراں نو جہنم دی سیر کرن دیو بات جڑے ویلے اس نے جہنم دے اندر ویندا اگو اللہ دا قرآن پیا دسیندا ہے متا سمجھے کہ اتھے وان کے کیڑی دے سر جتنی بھی قدائیں بھول کے بھی تینوں اسائیں سا جاونی ہے یا لا یسوکون فیہا بردن ولا شرابن الا حمیما وغساقا جڑے ویلے جہنم دے اندر اس نے چلا جاونا ہے پیا ایک لے تو اس لے تو ایک دوے دے کولوں 18 جبھاں دیاں ایک زباناں کڑ کے ایک دوے دے نال کھلوتے جھگڑ دے اومڑین پائے ایک دوے نو کھلوتے وڈھین دے تے ٹکین دے اومڑین جڑے ویلے چیک دیاں تے بھوک دے اللہ نے موتاں کر کے تے اللہ دے دربار دے اندر فریاداں کرنی آئے نے اللہ فرماندہ ہے نہیں آج دی گل نہیں ہے اساں تاں ابتدا تو ہی قرآن دے اندر نقشے تاں تنو دسا دیتے آن پائے لہذا ہون ایو جی بے ادبی تے گستاخی دی پاداش دے اندر آئے پیو متا سمجھے آئے جو کی دائیں تھوڑا جیا لمحہ تے لحظہ بھی تنو سکون تے اطمینان آ جاونا ہے لا یذوقون فیہا بردن ولا شرابا الا حمیما وغساقا میری ناقص عقل دے مطابق اج دیو جے پر فتن تے شور شرابے تے غلاظت دے بھرے ہوئے دور دے اندر اگر آج اسا مسلمانہ دے اندر سب تو زیادہ اگر جے کمیاں تے کوتاہیاں ہوندیاں پیاں تا اللہ دی عبادت دے اندر ہوندیاں پیاں پیا بھاویں کوئی جاہل ہے بھاویں کوئی علامہ ہے یا صوفی صافی ہے پیا حالانکہ قرآن دا اصل دے اندر مڈ تے بنیاد تے منصبی اللہ دی عبادت کو شروع ہوندہ ہے دن قیامت آونا ہے پیا وڈے وڈے مجتہد بھی آئے کھلوتے آونے وڈیا دھاڑیاں لے بھی آئے کھلوتے آونے وقت تے کاری تے علامہ بھی آئے کھلوتے آونے شیخ تے محدث تے مفسر بھی آئے کھلوتے آونے پائے اللہ اٹھے ذاتہ تے شخصیتاں دی وانڈ کوئی نہیں کرنی اللہ نے سارے انو جمع کر کے تے سارے کو لوں سب تو پہلا سوال اپنی عبادت معاملے دے اندر کرنا ہے تے اللہ گھڑ کے پوچھنا ہے پیا کیونکہ ویکھ لے او دا نقشہ ہی تھائی دنیا دے اندر بھی زبان محمد رسول اللہ دے بھی آپ دسا دیتا ہے او موقع نو یاد کرو جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دا ایک ادنا جیا غلام تے صحابی اللہ دے پاک پیغمبر دے پیچھے لٹیا پانی دی بھر کے ودا ہویا پیا تے جڑے ویلے قضاء حاجت تو اللہ دا پاک پیغمبر فارغ ہویا ہے تے اس لئے صحابی دوڑ دا گیا ہے تے ون کے کوزہ دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے تسلی نال طہارت کی تھی وضو فرمایا ہے خوشی دے اندر آون دے بعد اللہ دے پاک پیغمبر نے پوچھے آئی اپنے دیوانے کولوں سلمہ شیطا مانگ کیڑی شے مگدا ہے توجہ ہے ہاں جی محسوس تو نہیں پہ کریں دے ایک گند اثر سارے آندے ویچے ٹھیک ہے نا جی مرکزی اشاعت التوحید و سنہ دے امتیازی مسائل لوہے دی لٹھن قیامت دی صبح توڑی کلا ٹھکے ہویا مگر پہلے اپنا موڑتے بنیاد سانو ویکھنی چاہی دیئے جے نماز نہیں تا جہنم دا کتا ہے کدائی بھی ہدایت یافتہ ایماندار ہو سکتا بولو بڑی ہستیاں اس لئے ٹگیاں کھلوتیاں بڑیاں اللہ اللہ دے پاک پیغمبر نے اس لئے پوچھے ہے سلمہ شیطا قرآن بھریا پہ ہے جتھے مضامین تے قوانین اصول ہیں اللہ دی عبادت دا اور اتنا اہم مسئلہ ہے جو اللہ فرمایا وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ
صحابی اگے آکھن لگا یا رسول اللہ میں کیڑی شے منگا سوچ دے اندر نہیں پئی آندی بالآخر اللہ دے پاک پیغمبر نو فریاد کریندا ہے اے اللہ دے پاک پیغمبر جی میں غریب دی آخری خواہش نے کہ جیویں دنیا دے اندر کٹھے ودے ہویا ہے اگاں جنت دے اندر بھی اپنے اوارڈ گوارڈ مینوں کوئی جھگی لے کے دے تے اس لئے اللہ دے پاک پیغمبر نے اس نو فوراً جواب دیتا میرے یارا اگر جے چاہنا ہے جو اتھے بھی رفاقت میری ہوئے تے اگاں بھی سنگتا میرے نال ہوئے آئینلی ذالک بکثرت السجود اگر چاہنا ہے جو اتھے بھی جاری ہوئے تے اگاں بھی سونے نبی دا دیدار ہوئے اگاں بھی اللہ دے پاک پیغمبر نو اس مکان تو میں لاندیاں چڑھ دیاں وے دھراواں جس مکان دی چھت سقف عرش الرحمن اللہ دے پیغمبر نے فرمایا میرے یارا ساری شریعت میں توڑے اگے روزے روشن دی طرح کھول کے واضح کر چھوڑی ساری دنیا دے اندر میں پیغمبر دی شریعت دا میدان دے موتی تے دانے کھندے پینے سارا کو جو اندر ہے جاونا ہے مگر جینی چیز دا میں نو خطرہ نظر آندہ پیا ہے امت نے اگر دن قیامت دے تنگی بنائے تا اللہ دے حق دے اندر چوریاں کرن دے اندر اللہ دی عبادت دے اندر گھتی مارن دے اندر اللہ نے تنگی بنایا ہے کیویں اہل قرآن بن سکتا ہے وہ بندہ کہ جڑا قرآن تائیں دے رو رو کے فریادہ پیا کریندا ہے ویکھ لے اللہ دا پاک پیغمبر کے کھلوتا فتوی لیندا ہے کہ ویکھ لو دنیا کائنات والے آؤ جڑا بندہ جان بوجھ کے میں محمد رسول اللہ دی سیرت طرز تے عمل پیرا نہیں ہوندا جڑا جان بوجھ کے اللہ دی عبادت دے اندر چوری چکرے من ترک الصلاۃ متعمدا فقد کفر یہ تو بڑی مشہور و معروف ہے نا ہاں جی تے اللہ دا قرآن پہ ادا قیم الصلاۃ ولا تکونوا من المشرکین وقت اللہ دا پاک پیغمبر مزید وضاحت پیا کریندا ہے تے فرمایا ہے او سن لو الفرق بین العبد والکفر ترک الصلاۃ او دنیا کائنات دے اندر چاہے کوئی بڑا ہوئے یا چھوٹا ہوئے یا کوئی پڑھے ہویا یا ان پڑھے ہوئے سن لو اگر جی اس دے چنگے تے برے دے اندر ونڈ ہونی نے تو ونڈ کرن والی اصل دے اندر پہلی اللہ دی عبادت نماز ہونی ہے پئی ایک لے اللہ دے پاک پیغمبر نے بھی اسے معاملے دے اندر زور دیتا ہے وقت اللہ دا قرآن کیڑے طرز و انداز نال پیا دسیندا ہے اللہ دے قرآن نے اعلان کر چھوڑے آئے فویل للذین او سن لو وڈیریاں تے چھٹیریاں پائے بڑی ویلے بڑی ہلاکتے بڑی بربادی انہاں دنیا کائنات دے اندر رہن والے ایو جائے لوگاں واسطے الذین هم عن صلاتهم ساہون اتھے اللہ دا قرآن انہاں نو تنبیہ پیا کریندا ہے انہاں نو نہیں جڑے سرے کولوں نماز دے تارے کن نماز دے بلکہ انہاں نو اللہ انہاں دی نشان دئی پیا کریندا ہے جڑے کدی ٹکراں مار لیندن تے کدے گھتیاں مار لیندن اللہ دے قرآن نے انہاں دی طرز و عمل تے انہاں دی ایو جیاں عادتاں دسیاں پیا الذین هم عن صلاتهم ساہون
کچھ ایسے بدبخت تے بد نصیب ہونے پہ کہ جیڑی جدن بھی عبادت کریں دے تو اسلے ٹھٹھے ہوئے دل تے روح نال کریں دے کھلوتے ہوں دے. یعنی مطلب کیا ہے کہ اللہ نے ہمیشہ ٹکرا مارنی ہوں دیا پورے عبادت دے ٹائم دوتے اللہ کدائیں بھی نمازہ نہیں پڑھیا. بہانہ ہوندہ حضرت جی فلانے کام دے اندر مصروف دے رہ گیا ہے, فلانی کھیتی باڑی دے اندر مصروف دے رہ گیا ہے, اساں تا جٹ بندے آئے سانو تا ڈنگراں تے حیواناں کولوں وی سانو فرصت کوئی نہیں ملدی. اللہ فرمایا ہے ایو جے منافقاں تے بے دیناں دی علامت ہے بھئی الذین هم عن صلاتهم ساہون. او جے اگر نمازاں وی پڑھ دین تا بے ٹائمیاں کر کے پڑھ دے ودے ہوندین پے اور صبح دیاں نمازاں ظہر لے اٹھی کے قضا ودے دین دے ہوندین تے ظہر لیاں نمازاں نو عصر لے ودے پڑھ دے ہوندین, عصر لیاں نمازاں نو مغرب لے ودے پڑھ دے ہوندین تے مغرب لیاں سرے کولوں پڑھ دے بھی کوئی نہیں. سرے کولوں بنی ٹوٹی مغرب پڑی تے ہٹ کے بسترے وڑ گیا ٹکر کھا کے عشاء کہیں دٹھی ہے. اللہ الذین هم عن صلاتهم ساہون. تو یقین کرو میں کوئی فرشتہ نہیں, میں تو اتھو زیادہ گناہگار, بہت زیادہ ڈھیر گناہوں سے, مگر اے بڑا ٹوہ لا کے تے اپنے سنگت جباہن آلیاں نو بھی چنگی طرح ویکھیا. سٹیجاں تے اگے پیچھے ایڈے ایڈے فتوے لئی سن, سوشل میڈیا دوتے اٹھ جڑے اشتہار چڑھے سن, نشریات کرے سن, فتوے بازیاں کرے سن, حال دھاڑ گھتے سن, مگر نماز دے اندر بولو. علامہ احمد سعید خان رحمت اللہ علیہ نے یہ تربیت دیتی. انہاں دے آج بھی سوشل میڈیا دوتے آخری خطاب تے پروگرام تقریراں ودی ہوئی ہیں, انہاں نے چھیکڑ دے اندر سب تو زیادہ زور نماز دے دیتا ہے. انہوں نے پتا یہ دور قرب قیامت دا, اس دے اندر سب تو وڈی لعنت اگر کسے قوم دے اندر آمنی ہے تو اللہ دی عبادت دے معاملے چاہمنی ہے. الذین هم تا کنفرم ہے کہ نہیں جو دن قیامت دے پہلا سوال کیڑا ہونا ہے؟ بولو. اللہ اے پہلے نہیں پوچھنا طویل لکھے یا نہیں, اللہ یعنی کہ کوئی نہ مشرک دی زبیہ کھا دیا یا کہ کوئی نہ. اور فرزان دے بعد اجتماعی دعا نو تو فرض تے سنت سمجھے آئی کہ کوئی نہ, حرام تے حلال نوی پیچھا رکھنا ہے. اللہ نے سارے تو پہلے اللہ نے اپنے حق دے معاملے دے اندر رگڑ رگڑ کے سوال کرنا ہے. الذین هم یراؤن ویمنعون الماعون. اگو اللہ پہ دسیندہ ہے آؤ تنو مزید دس دے آؤ دنیا کائنات لے آؤ. اتھائی نہیں میں اللہ چپ کریندہ پہ آؤ. پہلی خاصیت تاسا انہاں دی دس دیتی نے, انہاں دی بد عملی دے لحاظ انہاں دی خاصیت ہے, انہاں دے اندر جڑے جوہر بھرے پہن نہ شیطان دی اتباع کہ بیٹے میاں ٹکرہ ودے مرین دے ہوں دے. سوال ہوں دے اللہ چلو ٹکرہ تا مرین دے, نماز تا پڑھ دے, قضائیاں تا دین دے ودے ہوں دے, چلو اپنے ٹائم دوتے نہیں پہ پڑھ دے. اگو اللہ فرماندہ ہے جی اگر شڑی یا گلو ویا تا چلو وطوی اسا در گزر کرایا. الذین هم یراؤن جڑیاں بیٹے میاں ٹکرا مرین دین لے وی تاوی کھالا اپنے نال آلیاں نو کرین دے ودے ہوں دین. دینان دے اندر اگر ایمان ہوئے آنا تا عبادت نو اس دے پورے ٹائم تے ادا کرے نا, باقی کوئی کم بھی نہیں جھکیں دے پائے ہوں دے.
تے جے اگر جھکاؤ تے کمزوریاں پیدا ہوندیاں تو صرف اللہ دی عبادت دے معاملے دے اندر ہوندیاں پئیاں تے اے وی جیڑا کم کھلوتے کریندے ہوندے لے وی تاں دنیا والیاں نوں وی کھاون واسطے کھلوتے کریندے ہوندے ویکھ لو اس معاملے دے اندر احتیاط رکھیا کرو ویکھ لو ایک بندہ اگر جے اپنا سجدہ پیا کریندا ہے عبادت دے اندر پیا ہویا ہے تے جے اگر بالفرض کہیں بندے دی عادت ہے جو اپنا ایک سجدے دا 4 سیکنڈ لیندا ہوندا ہے اپنے معمول دے مطابق 4 سیکنڈ دا سجدہ کھلوتا کریندا ہے تے جے اگر بالفرض میں پڑھدا پیا ہواں سجدہ میرا 4 سیکنڈ دا ہوے تے جے اگر میں اسے سجدے دے اندر پیا ہواں تے اچانک پیا ہویا مینوں پتہ لگے جو یار باہروں کوئی میرے جانا والا بندہ مینوں جاتی مار کے ویدا کھلوتا ہے تے جے اس بندے دے ویکھن دی وجہ تو اگر جے 4 سیکنڈ دی بجائے میں 5 سیکنڈ کر دیتے تا اے بھی شرک ہوندا ہے اے بھی اللہ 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 کریم نے فرمایا ہے کیونکہ دنیا دے اندر بھی ساریاں تو پہلے بھی کامیابی دا سکہ رکھیا ہے تا میں اللہ نے متھے جھکاون دے اندر رکھیا ہے کیونکہ میں اپنے پیغمبر محمد رسول اللہ نو بھی اساں چھیکڑ دے اندر تا فرمایا گا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر میرا پیغمبر جڑیاں محنتاں کریندا رہ گیا ہے ویکھ لے صبح شام دین دی ترقی دے اندر تو بھجو ڈٹ کریندا رہ گیا ہے ہن لہذا ویکھ لے تیری محنت رنگ لے کے آئی کھلوتی ہے یا ہن تے جے اگر دین دے معاملے دے اندر کامیابیاں ہوئیں تے فرعون نہیں بننا چاہیدا دین دے اندر کامیابیاں ہوئیں تو اس لے بندہ کاٹن لا کے آکریا بیٹھا ہوئے میں فلانا ملک تے چودھری آ پیا میں وڈے رات سارے کتے بلے نو میں بچو بچو کر کے اپنے پیچھے لا لیا ہے اللہ طرز عمل تے انداز بھی پہلا اپنے محمد رسول اللہ کو پیا سکھائندا ہے اللہ فرماندا ہے کہ دی نرم دلی تے پیار محبت نال آہستہ آہستہ میں اللہ دی کتاب قرآن دا وعد و نصیحت تے تبلیغ تے مسئلہ کریندا رہا ہے لہذا آ ویکھ لے تیری محنت رنگ لے آئی میرا پیغمبر تے ہن انج نہ کرے جو محنت تیری رنگ لے آئیے لہذا آرام نال ہٹ کے پیچھا نہیں بانا فسبح بحمد ربک اس دین دوتے کیا کرنا ہے بولو ہاں جی محنت تو ہوئی نا جڑی پہلے ہو گئی فسبح بحمد ربک کوئی بھی دنیا کائنات کی کامیابی تے جی اگر او کامیابی ملی ہے نعمت ملی ہے تا اس دا شکریہ ایو ہے جو متھا زمین تے جھکا کے تسبیحاں کہندیاں کر بولو اللہ اللہ دن قیامت دا بھی اوڑا ہے پیا میرا ٹائم ختم ہو گیا آخر دعوانا الحمدللہ